اینی عظمت تے گل کرن والا ذرا بھی اپنی زبان تے ول نہیں لے آندا، اینے عظیم ہستیاں دے بارے تبرہ کردے ہو۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کولو اے ممبران آئے نے، رعایا نے کیا ہے امیر المومنین اسی وظیفے دی ایک لسٹ بنا رہے ہیں، وظیفہ جنہ دے بارے بیت المال دے اندروں جنہ نو وظیفہ دیتا جائے گا، تے میرے عمر دے دل اندر حسن تے حسین دا کنا پیارے۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اور میری رعایا والے ہو، سب تو پہلے اوپر جنہ دا نام لکھنا ہے پیغمبر دے نواسیاں دا نام لکھنا ہے، حسنین کریمین دا نام لکھنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ بلکہ ایک روایت دے اندر موجود ہے جناب عمر رضی اللہ تعالیٰ نے جناب حسنین کریمین دا وظیفہ زیادہ مقرر کیتا ہے، اپنے بیٹے دا وظیفہ کم مقرر کیتا ہے۔ بیٹا آندا ہے ابو جی میں امیر المومنین دا بیٹا ماں، میرا باپ 22 لاکھ مربع میل دا حکمران ہے، میرا وظیفہ کم میں، حسنین کریمین دا وظیفہ زیادہ ہے۔ تے میرے عمر فرماندے نے میرے بیٹا اس اندر کوئی شک نہیں، تو میرا بیٹا ہے، تیرا وظیفہ اس وجہ تو کم ہے، حسنین کریمین دا وظیفہ اس وجہ تو زیادہ مقرر کیتا ہے۔ میرے پتر تیری عظمت حسنین کریمین دے نال تے نہیں مل گئی۔ اللہ اے انہاں دا تے بڑا مقام ہے، وہ تے میرے نبی دے نواسے نے رضی اللہ تعالی عنہما۔ انہا پیار کر دینے سے آبا قرآن کہہ رہے ہیں والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ ایتے آپس اندر محبتاں کرن والے نے، نہ میرے ویرا غلط بیانیاں نہ بیان کر۔ قرآن کہندا ہے انہاں دا آپس اندر بڑا سونا تعلق ہے، آپس اندر محبتاں تے پیار کرن والے۔ بلکہ امیر المومنین جناب عمر رضی اللہ تعالیٰ دی دور حکومت دے اندر لباس آئے نے، جناب عمر نے اکابرین سے آبادی اولاد اندر لباس تقسیم کیتے نے، تے ادھروں حسنین کریمین بھی آ جاندے نے، تے میرے عمر نے جدو لباس ویکھے نے ادھروں حسنین کریمین نو ویکھے ہے، تے میرے عمر نے سپیشلی ایک بندہ تیار کیتا ہے، انہوں یمن دے اندر بھیجے ہے کہ جاؤ یمن دے اندر بہترین حلے مل دینے۔ اس دور دے اندر یمن دے اندر بہترین کپڑا مل دا ہے۔ ایک آدمی مدینے و یمن بھیجے ہے، ہزاروں کلومیٹر دی مسافت دے اندر، اے آدمی یمن اندر گیا ہے، بہترین VIP لباس لے کے آیا ہے۔ میرے عمر نے حسنین کریمین نو بھلا لیا ہے اور چلیا تو اعتراض کرنا ہے۔ اللہ دی قسم سے آپ اپنیاں اولاداں تو زیادہ حسن تے حسین رضی اللہ تعالیٰ نال پیار کرن والے نے۔ نہ میرے ویرا تحقیق کر، قرآن پڑھ، حدیث پڑھ اور صحیح تاریخ پڑھ، صحابہ دے اقوال تے واقعات پڑھ لے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کولو یمن دے اندروں بہترین حلے لے آندے گئے۔ میرے عمر نے حسن نو بھی بلایا ہے، حسین نو بھی بلایا ہے، تے اپنے ہتھاں دے نال او جڑے VIP لباس منگوائے نے، حسن نو بھی پہنا دیتے نے، حسین نو بھی پہنا دیتے نے رضی اللہ عنہما۔ تے ہونے پیغمبر دے نواسے بڑے پیارے لگ رہے نے، اے تے عقل دے بھی سونے، شکل دے بھی سونے، انہاں دی عظمت بڑی ہے، مقام بڑا ہے، اے تے جنتی نوجواناں دے سردار نے۔ جدوں میرے عمر نے دوواں نو ویکھے ہے تے عمر نے آسمان والا اپنا چہرہ اٹھا لیا ہے، آسمان وال چہرہ اٹھا کے آندے نے اے عرش والیا الآن طابت نفسی، اے عرش والیا اے عمر نے اے حسنین کریمین واسطے بہترین لباس لے آ کے اللہ تیرے پیغمبر دے نواسیاں نو پہنا دیتے نے۔ اللہ تیرے نبی دے نواسے بڑے پیارے لگ رہے نے، تے اللہ انہاں نو خوش ویکھ کے میں عمر دے دل نو ٹھنڈ پہنچی ہے۔ اللہ ہون میں عمر دے دل نو سکون آیا ہے، ویکھ لا انہاں دا پیار تے محبت ہے۔ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اے آپس اندر پیار کرن والے نے، محبتاں کرن والے نے۔ تسی کیڑے شیر کہہ رہے سو؟
تے آپس دے اندر پیار تے محبتاں کرن والے بھائی مبشر ایک شیر کہہ رہے سی میں ذرا فٹ کر لئیے انہاں دی فرمائش بھی پوری ہو جائے اور جے کرنائی دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا اور تیریاں حجاں نمازاں تے زکاتاں کسے اور جے دل وچ نہیں پیار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا اور بڑا پیارا مصرع تہاڈا ایمان تازہ ہو جائے تسی برف دے گولے بن کے بیٹھے ہو گرمیاں وچ ایکٹیو ہو جاؤ اللہ اکبر کبیرہ اور جے کرنائی دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہے ہر یار مدینے اور جنتی ہے ہر یار مدینے والے دا اور جنہ دا ایمان پیغمبر کائنات دے سب اصحاب جنتی نے اور ذرا مل کے بولے آجے میرا ایمان میری جماعت دا عقیدہ ہے میرے پیغمبر دے جو لڑ لگ گئے پیغمبر کائنات دے سب اصحاب جنتی نے جنہ دا عقیدہ ہے ابو بکر جنتی ہے جنہ دا عقیدہ ہے عمر جنتی ہے جنہ دا عقیدہ ہے عثمان جنتی ہے جنہ دا عقیدہ ہے علی شیر خدا جنتی ہے جنہ دا عقیدہ ہے جناب امیر معاویہ جنتی ہے جنہ دا عقیدہ ہے ابو ہریرہ جنتی ہے جنہ دا عقیدہ ہے حسنین کریمین جنتی ہے جنہ دا عقیدہ ہے پیغمبر دے سب صحاب جنتی ہے ذرا مل کے گواہی پہ جائے صحابہ دا ایمان اللہ نو پسند آیا او جنتی ہے ہر یار مدینے ایک سپیکر تہاڈا بندے مار ایک تسی نہیں بول رہے جنتی ہے ہر یار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا جے کرنائی دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا انہاں دا انہا پیارے جناب علی رضی اللہ تعالیٰ دا نکاح اما جی فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ نل ہویا ہے نا تے اے بھی مندے نے کہ جناب علی رضی اللہ تعالیٰ دے نکاح دے گواہ بن والے کون سے جناب ابو بکر نے جناب عمر نے جناب عثمان نے عبد الرحمن بن عوف نے اور دیگر اصحاب اے جناب علی دے نکاح دے گواہ بنے نے اور ظالمہ تو علی دے نکاح دے گواہاں دے بارے تبرہ کرنا ہے تینو پتہ ہی کوئی نہیں قرآن کیا کہہ رہے ہیں والذین معه اشداء علی الکفار رحماء بینہم اے آپس اندر محبتاں کرنے والے آخری باتاں سن لو انہاں دا انہاں پیارے آج ہر میرا ویر اے جاندہ ہے جناب حسین رضی اللہ تعالیٰ نے محرم الحرام دے مہینے دے اندر 10 محرم دے اندر کربلا دے اندر انہاں نو بے دردی نال شہید کر دیتا گیا ہے لیکن میرے ویرا اوتھے اکیلے جناب حسین شہید نہیں ہوئے اور بھی میرے پیغمبر علیہ السلام نے اے آل اولاد شہید ہوئی ہے جناب حسن رضی اللہ تعالیٰ نے جناب حسین دے بڑے بھائی نے انہاں دا ویکھو آپس اندر پیار کنا ہے اے حسنین کریمین نے اپنے بچیاں دے نام خلفاء دے نام تے رکھے نے اور جنہاں نال ویر ہوئے پھر انہاں دے نامہ تے اولاد دا نام نہیں رکھی دا جناب حسین رضی اللہ تعالیٰ
تعالیٰ کرب و بلا دے میدان دے اندر جناب حسن نو اللہ پاک نے ایک بیٹا عطا فرمایا ہے. میرے حسن نے اپنے بیٹے دا نام ابو بکر بن حسن بن علی رکھے ہے. اللہ نے ایک اور بیٹا دیتا ہے. جناب حسن نے اپنے دوسرے بیٹے دا نام ہے عمر بن حسن بن علی رکھے ہے. اللہ پاک نے جناب حسن ایک اور بیٹا دیتا ہے. انہوں نے اپنے بیٹے دا نام عثمان بن حسن بن علی رکھے ہے. اور جتھے جناب حسین شہید ہوئے نے اوتھے جناب حسین دے تین بھتیجے بھی شہید ہوئے نے. اور سب تو پہلے ابو بکر بن حسن شہید ہوئے نے جنہ دا نام سن کے تیرے منہ تے کالکاں چڑھ جاندیاں نے. اور میرے ویرا نا او محبتاں کر رہے نے اسی نفرتاں پھیلا رہے ہاں. اللہ اکبر کبیرہ. بلکہ جناب حسین رضی اللہ تعالیٰ اللہ پاک نے انہاں نوں بیٹا دیتا ہے. میرے حسین پاک نے اپنے بیٹے دا نام ہے ابو بکر بن حسین بن علی رکھے ہے. اللہ پاک نے انہاں نوں ایک اور بیٹا دیتا ہے. انہاں نے اپنے بیٹے دا نام عمر بن حسین بن علی رکھے ہے. اللہ پاک نے انہوں ایک اور بیٹا دیتا ہے. انہوں نے اپنے بیٹے دا نام ابو طلحہ بن حسین بن علی رکھے ہے. اللہ اکبر کبیرہ. اے تینوں بیٹے بھی شہید ہوئے جناب حسین رضی اللہ تعالیٰ نے. اور جناب حسین نے ایک بیٹا بڑا مشہور جنہ دا لقب زین العابدین نام علی لقب زین العابدین نے. اے شہر بانو دے بطن اندروں پیدا ہوئے نے تے جناب حسین دے بیٹے زین العابدین رحمت اللہ علیہ اللہ پاک نے انہوں بیٹا دیتا ہے. یعنی جناب حسین دے بیٹے زین العابدین نو اللہ نے بیٹا دیتا ہے. انہوں نے اپنے بیٹے دا نام عمر بن علی بن حسین بن علی رکھے ہے. اللہ پاک نے انہوں بیٹی دیتی ہے تے زین العابدین نے اپنی بیٹی دا نام اپنی ماں جی دے نام تے عائشہ رکھے آ. اسی نفرتاں پھیرا رہے ہیں. نہیں جی وہ پیار نہیں سی کر دے. وہ چلیا تیری گل منیے یا قرآن دی منیے حدیث دی منیے. تیری گل کوئی حجت ہے؟ تیری تے گھر والے نہیں مانتے تے تیری گل اسی کیویں منیے؟ اوے اسی قرآن حدیث دے پابنداں. او صحابہ آپس دے اندر اہل بیت نال اتنا پیار کردے نے. خدا دی قسمیں ناپس اندر رشتے کیتے کروائے. اور جناب عمر رضی اللہ تعالیٰ دے بارے معروف نہیں. جناب عمر رضی اللہ تعالیٰ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نو اللہ پاک نے بیٹی دیتی ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ دے بدن اندروں. انہاں دا نام ہے ام کلثوم تے ام کلثوم دا نکاح جناب عمر نال ہویا. تسی لڑائیاں پا رہے ہو آپس اندر رشتے انہاں نے لے رشتے دیتے آپس دے اندر قرابتاں نے محبتاں نے. اسی واسطے میرے دوستو اے غلط بیانیاں پیچھے اپنے عقیدے دی بنیاد نہ رکھو. حقیقت اور جھوٹ جھوٹ ہی ہوندا ہے حق حق ہی ہوندا ہے. صحابہ آپس اندر پیار کرن والے نے محبتاں کرن والے نے. اللہ پاک سانو قرآن حدیث سمجھن دی توفیق عطا فرمائے. در حقیقت آگے میں اکاڑے بھی جانا ہے. بھائی مبشر دی محبت سی انہاں کہا نالے مل جاؤ نالے ملاقات تو احباب دی ہوگی بزرگاں دی دوستاں دی. علوی صاحب حفظہ اللہ یہ ساڈے استاداں دی مانند نے. اللہ پاک انہاں نو صحت ایمان والی زندگی عطا فرمائے. جتنے بھی نوازی حضرات نے واللہ میں بڑا خوش ہویا. مرکز عالی شان ہے. اللہ پاک تانوں جنتاں چ بھی ایسے اس تو زیادہ عالی شان محل عطا فرمائے. تسی محبتاں کرن والے ہو پیار کرن والے ہو. اللہ میرا تہاڈا بھلا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بیماراں واسطے دعا کرو بھی فوج شدگان واسطے اور اسے واسطے جتنے پریشان نے. یا رب لک الحمد کما ینبغی لجلالک وجہک وعظیم سلطانک. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم اشف مرضانا ومرضى المسلمین. اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاء کا شفاء اللہ یغادر سقما. میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما. اللہ جتنے مسلمان جس مرض اندر مبتلا نے میرے مولا تیری ذات علیم بذات الصدور ہے. اللہ تمام بیماراں نو صحت کامل عطا فرما. اللہ کئیاں دے والدین بیمار کئیاں دیاں اولاداں بیمار کئیاں دے رشتہ دار عزیز و اقارب بھائی بہناں بیمار. اللہ جتنے
جتنے ہسپتالاں دے اندر زیر علاج نے جنہاں نو ڈاکٹراں لا علاج کر دیتا ہے میرے مولا دنیا اندر دوا کھانے اللہ تیرے کولو شفا کھانا ہے اللہ ایسے دہمی مریضاں نو صحت کاملہ عطا فرما اللہ جتنے دکھی نے دکھ دور فرما میرے اللہ جتنے مسلمان فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں منور فرما اللہ ساڈے دلاں اندر الصحابہ دا اہل بیت دا پیار نصیب فرما میرے اللہ تو گواہ بن جا اللہ سی تیرے پیغمبر دے سارے اصحاب نال پیار کرنے آ اللہ ساڈے دلاں اندر حسنین کریمین دا پیار اما جی فاطمہ علی شیر خدا دیاں محبتاں اللہ سی کائنات دی ہر چیز تو زیادہ اہل بیت سے ابا نال پیار کرنے آ اللہ ساڈیاں محبتاں اپنے دربار اندر قبول فرما میرے اللہ جنہ دے والدین فوت ہو گئے قبرہ منور فرما میرے ویر مبشر صاحب اللہ انہ دی والدہ دی قبر نو جنت دا باغ بنا اللہ ماجی دی قبر نو تحت دے نگاہ کشادہ فرما اے میرے اللہ آخرت دیاں منزلہ شان فرما اللہ میں گنہگار دا بیان کرنا میرے ویران دوستان بزرگان دا سماعت کرنا اللہ اپنے دربار اندر قبول فرما میرے ویر مولانا عبدالغفار یزدانی اللہ انہ نو دین واسطے قبول فرما اللہ اس گاؤں دے اندر جتنے نوجوان نے اللہ انہ دی جوانی چ برکتاں فرما اللہ دیندار بنا اللہ علم و عمل اندر برکات نازل فرما اللہ جتنے میرے بزرگ نے دوست بچے اللہ تمام دیاں زندگیاں نو توحید نال مالا مال فرما شریعت دے مطابق لیلو نہار گزارن والا بنا اللہ اس مرکز نو تا قیامت آباد فرما اللہ بڑا عالی شان مرکز اس دیہات دے اندر اللہ تو اپنی مدداں فرما کے جلدی پایا تکمیل تک فرما اللہ اس مرکز نو الگ کے واسطے بلکہ پورے ضلع اکاڑے واسطے ہدایت دا مرکز بنا اللہ اس مرکز نو نمازیاں نال آباد فرما مخلصاتیاں نال آباد فرما اس مسجد امام خطیب علم و عمل اندر برکات نازل فرما اللہ جدے پروگرام نو ساڈے سارے واسطے ذریعہ نجات بنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.